بوازی بلند صلوات ذکر عظیم دی قبولیت واسطے اونچی صلوات دعا مندی منظوری واسطے بوازی بلند صلوات سلوات دی عظمت جان دیو باواز بلند سلوات پردے والے وارث دی ظہور و سلامتی واسطے خلوص نیت نال سلوات مالک تھوڑا ٹورا یا منظور قبول فرماوے بانیان دی عظیم محنت مالک قبول فرماوے میرے تو پہلے جو پڑھ گئے میرے بعد جنہاں دا خطاب ہے میں حقیر دی نوکری ذکر دے وارث قبول فرماں اجازت ہے میں قرآن دے وارثاں دا ذکر شروع کراں اپنے وارث دی دعا واسطے ہاتھ بلند فرماں بسم اللہ الرحمن الرحیم اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ورزقه طوعا وتمتعه فيها طويلا يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق اخيك الحسين يا يبل فضل الأبا حسن السلام رب صل على محمد وآل محمد سورج کی طرح ہر جو نمودار ہوا ہے سورج شہری تمثیلات تشبیہات استعارہ ادھا نام ہے جوانی نصیب ہوگی ذرا تشبیح بیکھنی ہے ایک پورا منظر ہے ایک تاریخ تفرق ہے جراتی نظر سورج کی طرح ہر جو نمودار ہوا ہے یہ آئینہ ایک رات میں تیار ہوا فیصلہ بات اور یار سمجھ کے میں منتخب کی تھی بات کوئی بات ہوئے اللہ لطفان دے میں پہلی دفعہ میرے تو پہلے جڑی شخصیت پڑھا ہے چونکہ بات آئی
فضیل مصیب دے وچ کوئی نہ کوئی بات آئی تے والا اتنا لطف ہے اتنی کیفیت دے وچ میں اٹھا جو دل وچ دعا نکلی ہے تے پھر کچھ فیصلہ بات دی اس سماعت دا میرے ذہن وچ ایمیج کیونکہ بہت عرصے توں ذاکری شروع کیتی ڈپٹیاں دتیاں اے چار مصرے میرے ذہن وچ گونجے کاشف یہ آئینہ ایک رات میں ایک رات میں اچھا او کریمی کہندی آئی ایک رات وچ جے مقدر بدلن یہ آئینہ ایک رات میں تیار ہوا ہے جس ہر ہو اذان میں جگا پائی وہی ہر شبیر کی آواز پہ بیدار جوانی نصیب اچھا چلو اس سے کیفیت دی چار مصرے چونکہ مجلس حسین ذکر بھاویں توحید دے ہوندے نبیوں دے ہوندے مجلس تا حسین دی ہے نسبت میرے حسین نال شمار شمار کیسے ہو کیا کیا سخی حسین سے ہے پاس تے ساتھ والا کم اس ذہن وچ رکھنا ہے پاس نہیں قرآن دا واسطہ نہیں ساتھ چلے آئے شمار کیسے ہو کیا کیا سخی حسین سے ہے یہ انتہا ہے کہ میرا نبی حسین سے پتہ نہیں شمار کیسے ہو کیا کیا سخی حسین سے ہے یہ انتہا ہے کہ میرا نبی حسین منی یار یہ انتہا ہے کہ میرا نبی حسین سے ہے وہ جانتے ہیں جو لاتے ہیں کربلا کا کفن حیات آج بھی لکھتی ہوئی حسین وہ جانتے ہیں جو لاتے ہیں کربلا سے کفن حیات آج بھی لکھتی ہوئی میرے حسین دی عظمت تے محبت بھری سلوہ سبحان اللہ مالک سلامت رکھے سدا جیو سدا سلامت رہو جو کیفیت ہے ایک صلوات پڑھ لو فیصل آباد مجمع نو بار بار اس چیز والے پاس متوجہ کرنا یہ تھوڑی شان کے خلاف ہو سی صلوات ان پڑھو جی میں مالک چاہوں اللہ ویسے بھی مالک کا ذکر بڑا احتیاط نال بڑے ادب تے عقیدت نال بڑے سونے لفظاں دے موتی چون کے ودیتن پیش کر دیں جو کیفیت چل رہی ہے جو چار مصرے اور پھر چار مصرے میں پڑھن اور جو جناب دا سماعت دی کیفیت ہے تو اے لفظ تو ہوا انہیں ایک بھی وہ لفظ ادا کر رہے ہیں
دوسرا بھی کر رہے ہیں موضوع ہوا تاثیر اپنی گداگری ترنگ سخیاں دا ممبر ہے اتنے عظیم سادات مومنین کو اجازت لے کے فیصل آباد دے عظیم اس بارگاہ وچ یہ لفظاں دی جڑی ونڈ ہے حرفاں دے لفظ بننے لفظاں دے مضامین بننے یہ جڑا لفظ ہے حرف ہے یہ ذرا ذہن وچ رکھو تو میں ایک بات شروع کرن لگا میں پیادا میرے حرف دیکھو یعنی میں کچھ بھی نہیں ذاتی حیثیت ایز اے سید علی رضا شاہ ہزاروں پھر دن لیکن مان کیڑی چیز دے میں بات شروع کی تھی اے میرے حرف دیکھو کوئی وصول کرنے والا ہوگا ونڈن والا خرمان یار تو سب جیو مالک سلامت رکھے اے بانٹتے ہیں نو ذرا سلیس رنگ وچ ویکھو نا سرائکی ساری سرائکی تھوڑی پنجابی ونڈن سرائکی ونڈن پنجابی ونڈن لو جناب اے لفظ بانٹتے ہیں دے نال چلنا ہے پاس نہیں ساتھ رہنا ہے مصرے سانی تے نتیجہ نکلا سی جو کیڑے کیڑے ساتھ ہو کیڑے کیڑے پاس ہو میرے حرف دے وہی جو فرشتوں میں پرتا الحمدللہ صدا سلامت رہو زمین کافی ردیف گوہر بانٹتے ہیں پر بانٹتے ہیں گوہر بانٹتے ہیں پر بانٹتے ہیں ایک ملنگانہ جیسے شیر پہلے وہ دے بات منزل بمنزل میرے نال سفر میرے ساتھ سفر مثلا ایک کون ہے یہ تا جو ہن وہ تا ادراک تو ماں برائن ذرا اس پار سے بھی غور چکرے تمہیں پیادا آگا اگر ہن کے نہ کہے بھی اپنی پیائے اگر ہن کے نہ کہے بھی اپنی
جوانیاں نصیب ہم نے الحمدللہ بھائی سفر میں جاری رہا گوہر بانٹتے ہیں پر بانٹتے ہیں گھر بانٹتے ہیں میرے معصوم امام کو ایک بندہ پوچھتا بیٹھا ہے سونا قرآن دے متعلق قرآن دا اپنا فیصلہ ہے اس مالک دا فرمان ہے کہ اس نو پہاڑ تے پڑھو ترے ذرا زو بجے مردے تے پڑھو اٹھی باوے ساڈے کاری تے پڑھ پڑھ مر ویندے تے کچھ نہیں ہوندا مالک تو کتاب ہی لا رہے تھے ایک کریے تے کریے کہ لو جناب میرے امام نے اس بندے دی گفتگو سن کے باقی لوگ تو پریشان ہو گئے بھی سوال بڑا فلاکی آلے سوال آتھائے او چیزی پریشان امام مطمئن جواب دے کے پہ آتے ہیں کتاب الہی میں آیت میں کیا ہے کتاب الہی میں آیت میں کیا ہے اگر ہم میاری سی دے سمجھ تے ہو جائے مولا تینو سلامت رکھے پوری نظم وچوں جڑا قافیہ ہون لگنا ہے مجمع کول اس واسطے ٹائم بہو شارٹ ہو گئے اس مصرے تے تھوڑی جی داد باز مجمع ہر اچ نہیں باز مجمع اس قافیہ تے تھوڑی جی داد والا لیول او کھٹا میں دتا ہے لیکن لطف والا لیول او مزید بتا ہے مثلا بادشاہ نے اس بندے اکھے قرآن دا اپنا تاب ہے پہاڑ تے پڑھو مردے تے پڑھو قافیہ بدلتا ہے تے سارے کاری تبدیل کر سکدے امام اندر راہ سمجھ کی کتاب الہی میں آیت میں کیا ہے اگر ہم نہیں تو تلاوت میں کیا ہے سبھی کاریوں کو یہ لازم خبر دو سبھی کاریوں کو یہ لازم خبر دو ہم فیصلہ باد ہے جس قدر زبان پھٹے تو تھوڑی نیار میں پھٹے گئے مالک تیرا شکر پوری نظم تو تھوڑا کیفیاتی اعتبار نال مختلف شعر تے فیصلہ باد دے عظیم سامعین نو اے حاضر کرنا چاہنا گوہر بانٹتے ہیں پھر بانٹتے ہیں اور اثر بانٹتے ہیں اور گھر بانٹتے ہیں سخی تاریخ وچ بھرے پین جنہ تو بندے امپریس بھی ہیں اور منیندے بھی ہیں اور جڑی چنگی صفت کسی غیر چ ہوے او شرافت دا تقاضا ہے کہ او بندہ مننے سخیاں دی سخاوت تو انکار نہیں حتی کہ کاشف حاتم تائی جیسی تاریخی شخصیت جڑا کلمہ گو بھی نہیں کافر ہے لیکن ایک سخاوت والی صفت اس وچ عظیم آئی حسین جے بادشاہ دے منبر تے او دا ذکر آ ویندا ہے کیونکہ صرف چنگی آئی سانو سخی تو انکار نہیں لیکن جڑے در دے اساں نوکر ہے او زمانے والے اگر بات نو سمجھو تب باقی نظم ساری نظم یاد کرنا اے تا مجمع کول ممکن نہیں چکے نو بعد وچ کتنی تبدیلیاں ہو سن کتنے کتنے عظیم ذاکر حاصل اے سطر اگر کوشش ہو سکے اے دل دی دلتی تے لکھ دے اے نہ لے جائے مثلا سخی ہور بھی ہے لیکن قرآن دی قسم نے سنا ہے کہ لالو گھر بھی دی ہے سنا ہے کہ لالو بھائی توجہ دیکھو
इनको देखो के राहे खुदा में ये कैसे सजी है सर पाक पे अल्लामान बाबा एक करीम इन जहाँ कौन हो चुने हुए बादशाह चुने हुए शहंशाह एक सलवात पढ़ लो लो जी कमाल हो गए मालिक सलामत रखे बहुत प्यारी अदीब शख्सियत मैं साहब पढ़ के तालिबे दुआ हुआ जिथे जिथे कोई अंदर मौजूद है कोई बाहर मौजूद है मालिक की इज्जत ते ऊंची सलवात जिहड़े चाहते हो कि मैं विरत पूरा करा सलवात रूह वाली पढ़ो पढ़ो हबीबे महबूब हबीब ये दरवाजा हुण बंद जिहड़ी हस्ती बनाई लै हुण मजीद वास्ते मेहरबानी करो कुछ मनाजिर होंगे कुछ तस्वीर मुसवरी होंगी वो फिर जाया जाती है हबीबे खुदा ने अली मुर्तजा को लेकिन नबी टुलने शुरू कीता अली ने लावण दा उरा दा जहर कीता नबी रफ्तार बढ़ा के बाजू फैला के बछुला पे नजर जमा के नबी आ गया ने ठहर जाया पता नहीं शाजी कितने राज बंदे न नबी दी ठहर जाए जो जेड़े सजे खते बंदे टुंदे ने ना जवानी वसी दी उंदा कम चाए कौन लुकावे
مجبوری ہے بھائی ہن پانی بھی ہے تے نال میرا پیارا بھائی یاسر غفار تے مالک دی زندگی کرے ادب دی زاکری دا جڑا سلسلہ قصیدے دا چل رہا ہے نا اے نوے زاکر چوں مالک ایسے لوکاں نو سلام سلام جی من پے بھائی جلدی سوزی سبھا نو رستہ دیو تے میں ہن اپنا بیان سمیٹا اپنے وقت دے اندر پوری کراں نیاز حسین رکابے رکابے پکڑ کر رکابے پکڑ کر اتارے محمد یہ دیکھے زمانہ امام نبی نے علی کو کیا بات ہے سلامت رہو مالک سلامت رکھے پہلا شیر خیبر دا لفظ ٹھہر جا بھائی جتھے جتھے کوئی موجود ہے جڑی لہراں اے عقیدت دے سمندر وچ اٹھ رہی ہیں انہاں نوں مزید معراج تے پہنچاونا ہے نیاز حسین پہلا دس تے پڑھو خیبر ہن بغیر نسے پھر پھر چند کریے بھائی تاریخ دے سرگے تک تک میرے نال کون پڑھے پہلا خیبر لفظ ٹھہر جا ماضی ہن ہوندا بظاہر نہیں پرسے دا لیکن سطر اٹھو سونے عجب سو رہے ہو یہ سونا تمہارا ادا بن گئی ہے میدان قربان کران ہاں جتھے میرے قبلہ علامہ صاحب چھوڑ ہے اتھاؤں دو لفظاں اور ہر دور وچ میں کچھ وین پڑھن پڑھن پچھلے چند مہینہ چ پورے ملک وچ ایک وین تے بڑی خراط مل رہی ہیں اس وین تک دا سفر ہے گل قبلہ نے بھی کمال رنگ وچ کیتی ہے فضائل ہوے صاحب ہوے بات انہاں تھوڑے دلاں تے لکھی ہے علامہ سیر جڑ وی دے لفظ نال میں بھی انہاں ایک دن دی گل کیتی ہے قبلہ کہ سجاد دی امامت دا تسا آغاز ویکھو نا کہ دن وی اوکھا یاسر بھائی اور اپنے انتہائی محترم قبلہ دی موجودگی وچ میں مالکاں دا پرانا نوکر سید ایک لفظ ایک ہور عالم دین دا تیری جھولی پا کے میں تھانوں بیٹھن دے قریب کردا فیصلہ بعد والے جویں قبلہ پیا دین کے سجاد دی امامت دا پہلا دن اوکھا پہلی شب ہی اوکھی علامہ سیر جاڑوی راول پنڈی دی کسے مجلس وچ شاہ جی قبلہ پرانے عزادار ہو انہاں پڑھیا
کہ شیعہ قوم نو جڑا سب تو بڑا درد ہے جڑا کھا گیا ہے کہ اے ظالم مسلمان اس خیمے چ داخل ہوئے جڑے خیمے چ حسین دی تمام اجازت نہیں ہوتا پڑھ چھوڑا مسئلہ یہ مقصد مجلس بھائی جان تسی پرانی ڈپٹی ناظم ممبر ہون دے حوالے دے رہے ہو چلو مضمون وچ وقت وی لو جاسی ایک بزرگاں دے بند دا میں آسرا لواں تاکہ سفر گھٹے تے جلسے دی مجلس دا وقت او دے مطابق میں تانوں وہن تک پہنچا سکاں لوٹ میں لفظ لوٹ تو مصائب شروع کیتا ہے پڑھ چھوڑنی سوکھا ہے لوٹ دا نام چمنا سوکھا ہے سننا بھی سوکھا ہے لیکن اے لوٹ دا نقشہ ذرا ایک بزرگ ذاکر دے قلم تو اس لوٹ دی کیفیت نو اگر تو ویکھ لے تب میرا وہن آسان ہوے سی لگی اثر ویلے بھائی جولی پھلمنی جوانو تساں ذرا سمجھائے کیونکہ اوکھے زمانے دے رومن لگی یعنی لگن دا ٹائم تے میں لکھا ہے اگلی گل لگی دیگر ویلے آپ سہرا دھوڑے مالا تیرا ماتم ختم کر لیکن ایسے حالات میرے چوتھے امام والے حالات وہ کسی دے نام انہاں اپنے رنگ ترسا ہے بزرگ انہاں اپنے رنگ سمجھانے دی کوشش کی ہے انہاں لکھا ہے ایک مسئلہ پوچھیا اے نبی میں شاہ جی زربا شبیر دے گلے دیاں اُتے بعد درد ودھ دے آئے آج سو سید اتنا بڑا قتل کلمہ دو دا اتنا بڑا جرم اس دے بعد ہور درد کی نوبت ہے پیر صابر حسین شاہ بے لالے کی زبانی او پڑھتے ہیں زربا مکیاں تے لوٹ شروع ہوئی میں اخیر فقیر تو مزاج جان دیو میں تمن تمی کرنیاں جو ہو رہا ہے کر کے انہاں تم کرم اے تیری اپنی سپیڈ نال محبت تے تے دار مدارے لیکن جھولی ضرور پھلاویں زربا مکیاں لوٹ شروع ہوئی لوٹ دے بعد جڑا شمر کچھ چیزاں چاچے میرے کول کھلواویں نہیں گل لوٹ دے بعد شمر تو میں ہتھ وچ کوئی دو چیزاں چاچے اگر کہندی ہے نہیں نکلی میں تھوڑا جا اشارہ ضرور کراں چا انہاں جواناں واسطے بزرگ تے بہت گئے شمر اپنے دو ہتھ وچ دو چیزاں ایک ہاتھ تک غریب بسر
اگر امیر بن کے بھی سنیا بھی جنت وچ غریب دی بھیڑ دی جڑا جتے جتے سن رہا چلو چلو وین تے میں عرض کرتا لیکن بھائی جان ایک لفظ اجازت دیو میں اپنے استاد میں رہوں بابا ریاشا جی موچ والے دا خون دی مسنا لکھو ایک بند بند اس موقع دا کاشف جی نے قیامت دے لائی جڑا شمر اپنے خیمال رخ نہیں کیتا تے فوج نو چکے توقع آئی بھائی سارے کام جو سارے ظلم جو ہو گئے ہن فوجیاں نو آرام کرن دے سی بابا جی سیدا واسطے سفر اوکھی میں بھی سید ہاں لیکن میں پڑھوں ہاں جڑا فوجی اپنے فوجی پچھے ظالم دا بچہ اپنے خیمے ایدے میں تو ایدے کیوں پیارے میں ایدے میں بانی مجلس میرے پیارے عزیز دا حکم نہ ہوندا تے یقین کرو خیرات کتھے پوری آئی میں سلام چکرا بھائی دے حکم دا ہک آخر ہے ذرا ترتیب بڑھاؤ خاص کرو میری عمر دے سار ماما بن دیاں آلیا تے برکے دے صدقہ تیرے پردے دی حفاظت ہوے ذرا ترتیب تو بنا تے وین تیری چھولی چھوے پاما تے سلام کرا بھائی جان ترتیب کیویں چلیے ضربہ مکیوں لٹ پے گئی لٹ مکی شمر دے تانے کھا گئے تے وین اس ٹائم دے جدا بھینی بھرامن یا لاشا تو گزری مبلغ اعظم کی نگری ہوے تے لفظ گزریاں تے اتھے بندے ہائے کرن شاید کچھ بندیاں گل نہیں سمجھئی نہیں سیدادہ تیری زندگی ہوے بسم اللہ یہ کیفیت چاہیے مینوں میں آکھے آئیاں میں نہیں آکھا گزریاں گزریاں قرآن کی قسم ہے کر لیا لیکن ظالم دے ہتھ تازیانے میرے سجاد دی کنڈ بھار نہیں چھوڑدی کوئی امیر بن کے سنسی تو نصیب ہے پورے ملک وچ مالک اک وکری خیرات اس وین سے پاس کیتی آو فیصلہ پا لو او سودا پرنے تے بی بی دا فرمان من کے چونکہ بی بی جان دی آئی نا کہ مزدور دی فطرت تے اگر دکھی ہوے اپنے لگدے دی لاش تے اپنے گھر دے دل سڑندی ہے تے بی بی دا اکھ بن کے تے بی بی جو گزر دی گئی نا تے غازی دی لاش تڑپی ہے آلیا جو اکھے باقی لاشاں دا بیان کریا ہے لیکن ام المومنین دے چند دی لاش تے چھپ کر کے لنگ رہی ہے بی بی جو چپ کر کے گزری ہے تے غازی دی لاش کوئی کس بلند ہوئی تے غازی اپنے اپ نو آدا ہے او جو کوئی بند وچ بند ہو کے گل نہیں تے غازی تو خود کھول کو او حلقے دے ماتمی ہو میں سید کول پوچھو تے صحیح کہ غازی کہ وڈی مستور گل بولے
مستورا کی ہمت ہی نہ پئی پئی جو اسا غازی دی گل دا جواب دے میرا چوتھا ہی ماں چاچا دی لاش تے چلے آدے چاچا اپنی مجبوری سنائی لئی مت سمجھے چاچا تیرے باہر سانس کی نمبر نہ کری رہے نہ میرا وفادار چاچا المدال دی لاش تے پی سچا تیرے باہر سانس کی نمبر نہ کری رہے Hey!